نہایت ہی پیارے بھائی ملک محمد آصف عوان صاحب، ملک منیر عوان صاحب حال سندھ، اور خصوصی فرمائش شاہین حیدر صاحب، شیری بادشاہ صاحب، ملک آمنجار صاحب، ملک آصف سیکٹری صاحب، ملک عاطف صاحب، ملک طارق صاحب، ملک طاہر اجاز صاحب، تمام دوستوں کی بزرگ فرمائش تھی یہ سانگ. اسیر النبی بہمان ساڈی قدار نہیں گئی نہیں. واہ واہ کیا کہنے، توجہ، خوبصورت دوڑا، کیا بات کیا بات. اسیر النبی بہمان تے ساڈی قدر بھی گئی. لج مگر تلیم نہ ہویا کی کریے بدلے جی جی نے گوہر جھڑکی. نمی نت ازمے شدے ویلنے وچ ہٹی واگ بلیم نہ ہویا گھرو کر کے خرچے سجنا تے ہتھو چگل سدیم نہ ہویا. آٹا پس پوسی تاہی بدے پن دے ہائیں کسے اوہے تو تا دس پوسی سامن بس پوسی لون دور سے آئے متھے لگے آتا ہس پوسی. کیا کہنے، ویل ڈن. بہت شکریہ ملک ساتھ صاحب، دولہ ملک ساتھ صاحب، دولے جشن ملک اختر نواز. سجن بولیں دے نہیں، سجن بولیں دے جانتے رہیاں
ملک منیر امان صاحب حال سندھ ملک آصف امان صاحب شاہین حیدر صاحب شہری بادشاہ صاحب ملک منیر امان صاحب تہرجہ صاحب ملک آصف سیکٹری صاحب ملک آتف صاحب ملک طارق صاحب